وسلموا تسلیما نال تعریفاں کرو میرے محمد رسول اللہ دیاں کیوں جو تواڈے واسطے میں اللہ دا احسان اس دنیا وچ اکیلا جوان ہے جن دے نال دے سیمپل کو خالی میری دکان یہ کلا محمد جوان ہے تعریفاں انج کر کے کرو جو ادب دے دوپہر آون محمد پاک دے تواڈے بیٹھن کو پتہ لگے کہ محمد دا ادب موجود ہے تواڈی زبان چ پتہ لگے کہ محمد دا ادب موجود ہے تواڈی شادی تے مرنے تے پرنے وچ پتہ لگے کہ محمد دا ادب موجود ہے تواڈے کھانے تے پینے تے چلنے تے پھرنے کو پتہ لگے کہ محمد دا ادب موجود ہے تواڈی ادا نال پتہ لگے تو سیاست وچ پتہ چلے کہ محمد دا ادب موجود ہے تواڈی شریعت وچ کہ محمد دا ادب موجود ہے خط وچ پتہ چلے کہ محمد دا ادب موجود ہے تواڈی لیاقت وچ پتہ چلے کہ محمد دا ادب موجود ہے ایک ایک حرکت سکون وچ پتہ چلے حتیٰ کہ تواڈی موت آئی ہے موت وچ پتہ چلے کہ محمد دا ادب موجود ہے تواڈے ٹھنڈ وچ پتہ چلے تواڈی کنڈ وچ پتہ چلے تواڈے سینے وچ ابھرے تواڈے باہر وچ ابھرے تواڈی شادی وچ تواڈی غمی وچ ایک ایک انداز دے اندر ٹپکے چیز انہاں لوگاں دے اندر انہاں دا حال دیکھو انہاں دا کال دیکھو انہاں دا حال دیکھو انہاں دا جمال دیکھو انہاں دا جلال دیکھو انہاں دا مقال دیکھو انہاں دے اعمال دیکھو انہاں دے افعال دیکھو ایک ایک حال وچ پتہ چلے کہ انہاں دی زندگی گزردی پئی ہے تے محمد دے ادب تے گزردی پئی